محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام
ان اللہ کان علیکم رقیبا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی حلما رب زدنی فہما۔ آمین۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ قال اللہ تبارک و تعالی فی مقام آخر کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ قال النبی صلی اللہ علیہ وسلم حق المسلم علی المسلم خمس رد السلام وعیادۃ المریض واتباع الجنائز وإجابة الدعوة وتشميت العاطس۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، آج دا خطبہ جمعہ دے اندر تیمارداری تو لے کے جنازے تک اس مضمون دے اتے چند گزارشات اسا احباب دے سامنے پیش کرن دی کوشش کراں گا۔
اور اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سن سنا کے صحیح معنی دے اندر سانو اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، دنیا دے اندر انسان دے اتے 12 مہینے اور 24 گھنٹے ایکو جہا وقت نہیں رہندا، یہ تے تبدیلی آندیاں رہندیاں نے، کدی بہت زیادہ پریشان اور کدی بہت زیادہ خوشیاں، کدی تکلیف اور مصائب اور کدی کدی اللہ رب العزت انسان نو خوشخبریاں دے نال نواز دے نے۔ حالات جس قدر تکلیف دہ ہون یا پھر مسرور کن ہون، بندے نو چاہیے خاص کر ایماندار اور مومن بندے نو کہ اپنے دل دی اندروں اپنے خالق اور مالک دی ذات نو نہ بھلائے۔ اگر خوشی ملتی ہے تو بھی اللہ دی ذات دی طرفوں، اگر پریشانی آندی ہے پھر بھی اللہ دی ذات دی طرفوں۔ حضرات، عقیدہ بنائیے کہ اگر بہت زیادہ بیماری نے آ کے گھیر لیا، بندہ بہت زیادہ پریشان ہے، بیماری تنگ کر دیے پئی، تو اس بات نو ذہن دے اندر رکھے کہ بیماری نو شفا دے اندر تبدیل کرنے والی ذات بھی اللہ پاک دی ذات ہے۔ جنہیں بیماری لگائی ہے انہیں بیماری نو دور کرنا ہے، شفا منگنی ہے اللہ دی ذات دے کھولو، اور یہ بات ذہن دے اندر بٹھا لو۔ یہ کہا جاندہ ہے کہ فلاں ڈاکٹر بڑا سیاح ہے، او دی حکمت بڑی سیانی ہے، او دی تشخیص بڑی سیانی ہے، او علاج بڑا اچھا کردہ ہے۔ حضرات، میں چھوٹی جی بات کہاں گا، یہ دوائیاں، یہ انجیکشن، یہ سیرپ، یہ ڈرپاں جیڑیاں نے، انہاں دی اگر اندر شفا مل دی ہے تو اللہ تعالیٰ دی ذات دی طرفوں مل دی۔ اللہ رب العزت اگر شفا عطا نہ فرمائے تو بڑی قیمتی دوائی بھی اثر نہیں کرتی، اور اگر اللہ رب العزت شفا پا دیں تو چھوٹی چیز جڑی ہے اللہ رب العزت بندے نو شفا دے نال ہمکنار کر دیں دے۔ اس واسطے جدو بیماری آ جن، پریشانی آ جن، اس عالم دے اندر، اس حال دے اندر اپنے رب دے شکوے نہیں کرنے چاہیے، اپنے مالک دے شکوے نہیں کرنے چاہیے، کیونکہ بیماریاں جیڑیاں نے اللہ رب العزت اپنے پیاریاں نو لگاندہ ہے، اور انہاں بیماریاں دے ذریعے اللہ رب العزت اپنے پیارے بندیاں دے گناہاں نو معاف کردہ ہے۔ اور میں ایک روایت دے اندر پڑھیا ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے کہ کچھ لوگ دنیا دے اندر ایسے جنہاں نو اللہ پاک قیامت الدن بڑا اجر، بڑی عظمت، بڑی فضیلت، بڑی شان، بڑا مقام عطا کرنا چاہتے ہیں، لیکن او دے اعمال، او دا کردار، او دے انداز ایسے نہیں کہ اس مقام نو پہنچ سکے، اس شان نو پا سکے، اس مقام نو پا سکے۔ تو اللہ رب العزت اپنے اس بندے نو بیماری دے اندر مبتلا کر دیندے نے، اور وہ بندہ اس بیماری دے اتے صبر کردہ ہے۔ اللہ رب العزت اے صبر دے بدلے دے اندر اس بندے نو اتنا اجر، اتنی عظمت عطا فرمان گے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے او دی عظمت، او دی شان نو دے کے دیگر لوگ ہیں کہ کاش کہ دنیا دے اندر ساڑھے جسماں نو کینچیاں دے نال کٹیا جاندہ تے اسی او دے تے صبر کر دے تے آج اسی اس مقام نو پا لیں دے۔ اتنی بڑی عظمت اور اتنی بڑی فضیلت ہے بیماری تے صبر کرن دی۔ اللہ سانو سارے نو بیماریاں تو محفوظ رکھ۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث میں تو صاحب آپ دے سامنے پڑھی، میرے آقا علیہ السلام نے فرمایا
مومن دا مومن دے نال تعلق بیان کیتا، مومن دا مومن دے نال ربط بیان کیتا، اور مومن دے اتے حق بیان کیتے۔ آقا علیہ السلام فرماندے نے حق المسلم علی المسلم، فرمایا کائنات دے لوگو مسلمان تے کچھ حق نے، انہاں حقاں دا خیال رکھے۔ میرے آقا علیہ السلام نے سب تو پہلے حق بیان فرمایا رد السلام، مسلمان تے حق ہے ایک دوسرے دی سلام دا جواب دے، ایک السلام علیکم کہندا، دوسرا او دے سلام دا جواب وعلیکم السلام کہہ کے دے۔ اے مسلمان تے ضروری حق ہے۔ آئیے لوگو غور فرمائیے نا ذرا، اے اسلام جڑا اے دے اندر کتنی عزت ہے، اے دے اندر کتنی انسان واسطے بہتری ہے۔ اسی السلام علیکم کہنا چھوڑ دیتا ہے، اللہ دی طرفوں سختیاں آنیاں شروع ہو گئیاں نے، اللہ دی ناراضگیاں دے اسی حقدار بن گیا۔ وجہ کی ہے؟ جدوں کوئی بھائی اپنے بھائی نو آندا السلام علیکم، او دا معنی ہے تیرے تے سلامتیاں ہوون، تو سلامت ہوئے، بیماریاں تو بچ جائیں، پریشانیاں تو بچ جائیں، تکلیفاں تو بچ جائیں، مسائل تو بچ جائیں، تنگ دستیاں تو بچ جائیں، اور قرضہ تو تینوں آزادیاں مل جان، تیرے تے سلامتیاں ہون۔ اور دوسرا کہندا وعلیکم السلام، اور میرے واسطے دعا کرنے والے اللہ تینوں بھی انہاں مصیبتاں تو آزادیاں دے وے، اور تینوں بھی انہاں مصیبتاں تے مشکلات تو آزادیاں دے۔ اسی سلام نو چھڑیا، اسی کہنی یار کی حال ہے، اگلا کہندا تیری دعاواں نے، اور بھراواں دیاں دعاواں نے، بزرگاں دیاں نظراں نے، فلاں دی شفقت ہے، فلاں دی جناب کرم نوازی ہے، انداز اسی اپنا لینے۔ اور کائنات دے لوگوں سارے دے سارے معاملات تے اللہ دی سپرد نے، اور کیڑا تیرا پرا تیرے لئی ویلا دعا کردا وے، اور کیڑے بزرگاں دیاں تیرے تے نظراں نے، اور اللہ دی ذات دا شکر ادا کرن دی بجائے اللہ دیاں بغاوتاں کیتیاں، اور بھراواں دیاں دعاواں نے، اور بھرا دعا کر دے کوئی نہیں سدھا نہیں کہندا اللہ دا شکر ہے الحمدللہ اللہ نے میرے تے کرم نوازیاں کیتیاں نے۔ اور فضل رب دا وے، احسان رب دا وے، اینو کسے ہور دے پلڑے دے اندر پا دویں گا، پھر مانا تے مطلب کی ہوئے گا؟ اور تیرے تے جو کچھ ہو رہا تیرے اس بندے دی وجہ تو ہو رہا، اور تیرے تے رب دے کوئی احسان نہیں، اللہ دا کوئی فضل نہیں، اور تیری اس زبان نے اللہ دے نال کفر بھی کیتا، اللہ دے نال شرک بھی کر دیتا ہے۔ اس واسطے ویرا انہاں گلاں نو ذہن دے اندر بٹھا لے، جدو السلام علیکم کہے گا وعلیکم السلام کہے گا، اے طریقہ مصطفیٰ دا بھی ہے، اے طریقہ بیماریاں کولو بچن دا بھی ہے، اے طریقہ تنگ دستیاں کولو بچن دا بھی ہے، اے سلامتی دیاں دعاواں جیڑیاں نے، اے دے تو علاوہ اللہ ذوالجلال دے کھاتے نے، تیرے کھاتے دے اندر اللہ ذوالجلال نے اور 10 نیکیاں پا دیتیاں، گناہ معاف کر دیتے۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا رد السلام، اور سلام کریا کرو ایک دوسرے نو، اور سلامتی دیاں دعاواں دیا کرو۔ میرے آقا علیہ السلام دی دوسری حدیث، اب بات نو اپنے مضمون دی طرف لے آواں، میرے آقا علیہ السلام فرماتے نے افشوا السلام اتموا الطعام واصلوا الارحام صلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام۔ فرمایا میرے صحابہ اے میری امت دے لوگو سلام عام کر دیو، اور لوگوں دیاں دعوتاں کریا کرو، اپنے گھراں دے اندر بلا کے انہاں نو کھانا کھلایا کرو، واصل الارحام تے صلہ رحمی کریا کرو، رشتہ داراں دے نال تعلق نہ جوڑیا کرو۔ فرمایا میرے آقا علیہ السلام نے اور کائنات دے لوگو سلام عام کر لو، ایک دوسرے دی دعوت کریا کرو، واصل الارحام تے رشتہ داریاں بلا وجہ نہ توڑ دیا کرو۔ اور میرا پتہ لے نہیں آیا میں اودا پتہ لے نہیں جانا، تعلق قطع تعلقی نہیں کرنی۔ میرے آقا علیہ السلام فرماندے نے صلو باللیل والناس نیام، جدو رات دا ویلا ہوندا اور لوگ نیند دی آغوش دے اندر نے، تو اللہ ذوالجلال دے سامنے کھڑے ہویا کر، اپنے رب دیاں تعریفاں کرن واسطے او دے سامنے رکوع قیام سجدہ، اس حالت دے اندر آ کے کھڑے ہو کے اپنے رب دا ذکر کریا کر، تسبیحات کریا کر۔ اللہ ذوالجلال دے قرآن دیاں دو آیتاں تے بعد اپنے مضمون دی طرح اللہ ذوالجلال فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ینفقون۔
اللہ ذوالجلال فرماندے نے میرے بندیاں دا امداد اے وے اپنے بستریاں نو چھوڑ دیندے نے انہاں دیاں کروٹاں جڑیاں نے بستر تو جدا رہندیاں نے اپنے رب نو یاد کرن واسطے ہر ویلے تیار رہندے نے اور راتاں دے ویلے دے اندر اٹھ کے اپنے رب نو یاد کردے نے اور دوسرا مقام فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا راتاں نو انہاں دیاں گزردیاں سر سجدے دے اندر او سر سجدے دے اندر رکھ کے اپنی راتاں گزار دینے فرمایا لوگو سلو باللیل والناس نیا اور راتاں نو اٹھیا کر رات نو جا کے اللہ دیاں تعریفاں کریا کر اور مضمون نہ ملدی جلدی بات آمنہ دلال علیہ السلام نے فرمایا جدو پچھلی رات ہوندی ہے نا اللہ ذوالجلال آسمان دنیا تے آ جاندے نے اور آ کے آئے منادی کر دینے اعلان کر دینے حل من مستغفر حل من مستشفین حل من مستر دیکھن ہے کوئی بندہ گناہگار میرے کلو گناہاں دیاں معافیاں مانگ لے ہے کوئی او بندہ جڑا قرضاں دے تھلے دبیا ہویا وے اور جدے کر دے اندر بڑیاں سختیاں تے پریشانیاں نے آ جائے میرے کلو سوال کر لے میں او دیاں قید سالیاں مٹا دیاں او دیاں تنگ دستیاں نو دور کر دیاں میں فراوانیاں عطا کر دیاں حل من مستشفین ہے کوئی ایسا بیمار جڑا میرے کول آ کے شفاواں منگے میں اس بیمار نو شفاواں دے نال ہمکنار کر دیا میں انہوں سے تو تندرستی علی ذریعہ کر اور میرے بزرگاں میرے دوستہ کوشش کریا کر اللہ جے توفیق عطا فرما دے اور فجر تو پہلے اٹھیا کر اور فجر تو پہلے اٹھنا اللہ نو بڑا پیارا لگ دائی آمنہ دلال علیہ السلام نو بڑا پیارا ہی اور جدو جاگنا شروع کر دیں گا پھر تینوں ہی بڑا پیارا لگے گا اور مولانا کی اندے نے واہ لذتی رات قیام اندر واوا گھٹنی پاک کلام اندر تے نشے واوا نیے سے جام اندر ساکی دیکھ پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پادے خیر ملنگ مستانے نو او واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی تے پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پادے خیر ملنگ مستانے نو او واوا لذتی رات گریا زاری دی رات گزاری دی تے واوا نیندر ایس خماری دی اگلاواں میں لیف سرانے نو ربا دے دیدار دیوانے نو پادے خیر ملنگ مستانے نو اور چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھا مسلے تے اسواری کر اور رو سجدے اندر زاری کر اور تو رو رہے عرش ہلا دے تو اسائی وحدت ناگ جگا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اے سرگی دا ویلا اے فجر تو پہلے دا ویلا بیمار واسے آقا علیہ السلام نے فرمایا اللہ کو شفاواں طلب کر لے اللہ دے کو شفاواں منگے اللہ شفاواں عطا کر دے گا آ میرے ویرا جڑا میں تینوں موضوع سنانا چاہنا جڑی بات دی طرف میں تینوں لے کے جانا چاہنا آقا علیہ السلام نے پہلا فرمایا رد السلام سلام عام کرو سلام ایک دوسرے نو کیا کرو اور دوسرا فرمایا وعیادت المریض اپنے بیماراں دیاں عیادتاں کریا کرو اور کائنات دے لوگوں قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال دا دربار لگا ہویا ہے اللہ ذوالجلال اپنے بندے نو پوچھ دے نہیں ابن
یابن آدم مریض تو او تو میرے آدم دے بیٹے او میں بیمار سا تو میرا پتہ لین واسطے نہیں آیا او تو میری خبر گیری کرن واسطے نہیں آیا او میری بیماری دے اندر میرا حال پوچھن واسطے نہیں آیا آندہ کیفا یا ربی اے مولا کس طرح ہو سکتا ہے وانت رب العالمین کیفا اعودو کو انت رب العالمین تو تے جہانا دا رب ہے تو تے ساری کائنات دا پالن والا ہے میں کیویں تیریاں تیمارداریاں کر سکدا سا میں کیویں تیرا حال پوچھدا کیویں تیریاں بیماریاں دے اندر آ کے میں بیمار پرسی کردا تے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال اپنے اگے بندے نو کہن گے قال اما علمتا ان عبدی فلانا مریضا اے میرے بندے تینوں پتہ نہیں سی او میرا فلاں بندہ جیڑا او بیمار سی اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال کہن گے فلاں بندہ بیمار سی فلم تعودو تو دی بیمارداری نہیں کی تھی تو دا حال نہیں پوچھی حال چال پوچھن واسطے نہیں گیا آقا علیہ السلام فرماندے نے اللہ کا لو تہو لوجدتنی اندہو فرمایا ہے میرے بندے اگر تو دی تیمارداری واسطے جاندہ او دا حال پوچھن واسطے جاندہ او دی بیمار پرسی کرن واسطے جاندہ لوجدتنی اندہو او تو تے میں رب نو پا لیندہ او تیرا بیمار ہے او تو دے کولو دی بیمار پرسی کرن واسطے جاندہ میں رب ذوالجلال او دے نالی تے نو مل جاندہ آقا علیہ السلام نے اللہ ذوالجلال دے اس امداد نو کتنے پیارے امداد نال بیان فرمایا آقا علیہ السلام فرماندے نے بیمار دی بیمار پرسی کریا کر اور نالے او دے کولو جا کے دعا بھی دعا آپ بھی کریا کر تو دے کولو اپنے حق دے اندر دعا بھی کروایا کر وجہ کیے فرمایا اللہ تعالیٰ اس بیمار دے نال ہوندا ہے اللہ دے قریب ہوندا ہے آئیے ذرا غور فرمائیے اللہ ذوالجلال نے اے بیمار بندے نو اے جڑا موقع عطا فرمایا نا ایک روایت دے اندر میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال اے دے نال محبت کر رہے نے پیار کر دینے پہ اے دے گناہاں نو معاف کر دینے پہ اے گناہاں نو معافی دی وجہ تو اللہ ذوالجلال نے نو بیماری دے اندر مبتلا کر دیتا وے اے بیماری دے اندر اے بیماری دی عالم دے اندر یا کر اپنے بیماراں دے کول جاننا میں اور بیماراں دی بیمار پرسی واسطے جاننا اپنے بیمار دے کل جاویں ومن آدھا مریضاً فلم یحضر اجلہ فقال اندہ سبع مرات میرے آقا علیہ السلام فرما دینے اور کائنات دے لوگوں بڑی بیماری دے اندر بندہ مبتلا ہے اور بڑی مدت گزر گئی ہے بندہ بیمار ہے اے بیماریاں دے اندر مبتلا بندہ جیڑا فرمایا جدو اے دی بیماری دے کول جاننا وے تیمارداری کرنا سے اے دے گھر دے اندر پہنچیا میں ہسپتال دے اندر کیا میں اور لوگوں بیمار ہونے والا چاہے تیرا باپ چاہے تیری ماں ہے اور چاہے پائی ہے چاہے پہن ہے اور چاہے کو رشتہ دار ہے اللہ دی رضا واسطے نہ دی تیمارداری ویلی جایا کر اے نہ تے احسان کرنے واسطے نہ جایا کر اے نہ جا کے نہ سنایا کر آج میں انہیں تیرے تے پیسے لا دیتے نے ماں کملی نو آندہ وے آج تیری دعائی دے انہیں پیسے لگے نہیں آج ڈاکٹر نے انہیں پیسے لے لینی آج چیک اپ واسطے انہیں پیسے جمع کرانے پہ نے آج تیرا ٹیسٹ کرانا ہی اور ویرا کدی سوچیا تے کرنا او وی ویلا سی جدو رو کے بھی منگدا سے ماں دین دی سی اور خوشی نال منگدا سے ماں دین دی سی اور تیریاں خوشیاں دے لمحات ہوں دے سن ماں نو فکرہ ہوں دیاں سن ماں پہلے ہی تیرے واسطے انتظام کر کے رکھ دی سی اور ماں پہلے ہی تیاریاں کر دی سی ان گنت تیری ماں نے تیرے تے خرچ کیتا ان گنت تیرے پیا تیرے باپ نے تیرے تے خرچ کیتا اینا نے کدی نہیں آکیا پترہ ہی نہیں فیسا لگ گئیاں نے حساب و کتاب تے کرنا آج ڈاکٹر دی کرسی تے بیٹھا ہے آج انجینئر دی کرسی تے بیٹھا ہے آج تینو منصب تے عزت ملیاں نے حساب کرنا تیری تعلیم تے کنا خرچ آیا اور تیرے کھانے تے کنا خرچ آیا اور تیریاں فیساں تے کنا خرچ آیا اور تیریاں کتاباں تے کنا خرچ آیا اور تیرے یونیفارم تے کنا خرچ آیا اور تیرے کپڑے تے جتیاں تے کنا خرچ آیا اور انہیں عرصے دے اندر جڑا تو بیمار ہویا
اور میریاں راتاں جڑیاں جاگدیاں گزریاں انہاں دا تو کس طرح بدلہ دے گا، اور پیسے تے الگ چیزاں نے اور میریاں ساواں تے تیرے نال چل دیاں رہیاں، آپ پکا سا تیرے منہ دے اندر پاندا سا، اوے انہاں چیزاں دا کدی میں تیرے نال حساب نہیں کیتا، اج میں ہسپتال دے اندر ایک ایک شے آ کے مینوں دسنا پیا، ابا جی اج تہاڈے ٹیسٹ لئی نے پیسے لگ گئے نے، ابا جی تہاڈے واسطے نے ڈاکٹر نے لے لینے، اج دوائی واسطے نے لے لینے، نا ویرا اللہ دی رضا واسطے نہ تے خرچ کریا کر، اللہ نو راضی کرن واسطے اور تیمارداریاں کریا کر۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ایک بندہ بیمار دی بیمار پرسی کرن واسطے جاندا وے، آقا علیہ السلام فرماندے نے فلم یحضر اجلہ، اس بندے دا موت دا وقت او دے تے قریب نہ آ گیا ہوئے، موت دا فیصلہ رب ذوالجلال نے نہ فرما دیتا ہوئے، فقال اندہو 7 مرات، اور 7 دفعہ الفاظ میں دسناوا، دعا میں دسناوا۔ میرے آقا علیہ السلام نے سنن ابی داؤد دی روایت ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا انہاں لفظاں نو 7 دفعہ تو ادا کر دے اپنے مریض واسطے، اگر او دے تے موت واقع ہون والی نہیں ہوئے گی اللہ تعالیٰ انہوں ضرور شفا عطا فرما دے گا۔ نبی پاک علیہ السلام دے الفاظ نوٹ کر لو، یاد کر لو۔ میرے آقا علیہ السلام فرما دینے اللہ ذوالجلال نو گواہ بنا کے اور خلوص دل دے نال نیک نیتی دے نال اپنے پائی واسطے اللہ نو حاضر ناظر جان کے اپنا خالق تے مالک جان کے اللہ رب العزت نو اس بیماری تے قادر تے شفا دین والا جان کے اللہ تبارک و تعالیٰ دے سامنے الفاظ پڑھنے نے اسأل اللہ العظیم رب العرش العظیم آئی اشفیہ کا، اور لوگوں یہ لفظ کتنے آسان تے چھوٹے جے، میرے آقا علیہ السلام نے فرمایا اے الفاظ کہنے نے اسأل اللہ العظیم، میں سوال کرنا اس خالق دے کولو، اس اللہ دے کولو جڑا بڑی عظمت والا وے، اور جڑا بڑے بلند و بالا مقام والا تے شان والا ہے، اج دی عظمتاں دے مقام تے شان بڑی اعلیٰ وے، اسأل اللہ العظیم، میں اس خالق تے مالک اس رب دے کولو سوال کرنا جڑا بڑی عزت والا وے، رب العرش العظیم، جڑا بڑی عظمت والے عرش دا مالک ہے، جڑا بلند و بالا عرش دی اتے فائد ہے، آئی اشفیہ کا ایک ہوتے نو شفا عطا کر دوے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا او 7 دفعہ لفظ جڑے نے اپنے بیمار دے کول پڑھیا کر، اگر اے دیتے موت دا فیصلہ نہیں اجی ہویا ہوئے گا تے اللہ ذوالجلال نہ لفظاں دی برکت دے نال انہوں ضرور شفا عطا کر دیں گے۔ اسأل اللہ العظیم رب العرش العظیم آئی اشفیہ کا، اینا لفظانو یاد کر کے لے جا۔ اور میرے اویرہ کہیں ایسے دوست بھی تشریف فرماؤں گے آج جڑے تکلیف دے اندر دردہ دے اندر مبتلا نے، میرے آقا علیہ السلام نے اونا بیماراں واسطے بھی نسخہ دیتا ہوئے یاد کر لے تے لکھ لے، اپنے دل دی تختی دے اندر نوٹ فرما لے، کوئی بڑے لفظ نہیں، میرے آقا علیہ السلام دی صحیح حدیث ہے، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عثمان بن ابی العاص سب کہہ دو رضی اللہ، نبی پاک علیہ السلام دے صحابی آئے تے آکے میرے آقا علیہ السلام دے سامنے عرض کر دینے سونیا جدوں دا میں اسلام قبول کیتا ہے اس تو پہلے دی میرے جسم دے اندر تکلیف ہے اور جسم دے کئیاں حصیاں دے اندر مینوں بڑی درد ہوندی ہے اور سونیا یہ درد وادی اینی ود گئی ہے کہ مینوں بڑی تکلیف ہے برداشت نہیں ہوندی اور سونیا میرے کل نمازاں وی صحیح پڑھیاں نہیں جاندیاں اللہ دے پیغمبر میں راہ جہاد دے اندر بھی نہیں جا سکدا یہ تکلیف جڑی ہے ودتی جا رہی ہے سونیا کوئی حل سونا میرے آقا علیہ السلام فرما دینے عثمان پیارے اے بیماریاں بھی اللہ تعالیٰ لان والا اے شفاواں بھی اللہ دی ذات دین والی ہے اے عثمان میں تینوں آج ایک نسخہ دسن لگئی آج میں تینوں ایک دعا دس دینا وا اس دعا نو یاد کر لے اے نسخے نو تو اپنا لے اللہ شفاواں دیا کر دے گا حضرت عثمان بن ابی العاص فرمان دینے میرے آقا علیہ السلام نے منو دسیا آج جس جگہ تے تکلیف ہے بیماری والی جگہ جڑی ہے تے اپنا ہاتھ رکھ لینا ہے اور ہاتھ رکھ کے 3 دفعہ پڑھنا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ 3 دفعہ بسم اللہ پڑھنی ہے اور پھر فرمایا 7 دفعہ یہ لفظ پڑھنے نے اعوذ بعزت اللہ وقدرتہ من شر ما اجد واحاذر۔ السلام نے یہ لفظ دسے
اور حضرت عثمان بن ابی العاص بیان فرماندے نے میں اس وظیفے نو کرنا شروع کر دیتا، اپنی درد اپنی تکلیف والی جگہ تے ہاتھ رکھ کے میں انہوں بار بار پڑھیا 3 دفعہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اور 7 دفعہ اعوذ بعزت اللہ و قدرتہ من شر ما اجد و احاذر۔ فرماتے نے جویں جویں میں پڑھدا گیا ایویں میں اللہ تعالیٰ میری بیماری نو ختم کر دے گے۔ اور فرماتے نے زیادہ دن نہیں لنگے، زیادہ دن نہیں گزرے کہ اللہ تعالیٰ نے میرے جسم نو اس طرح دا کر دیتا کہ جویں کدی میرے جسم دی اندر درد ہوئی کوئی نہیں۔ میں یہ نہیں کہتا کہ ڈاکٹروں کو جانا چھوڑ دیو، صلاۃ و سلام دا نسخہ جڑا ہے اے بڑا ہی مجرب نسخہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے اس نسخے تے میں عمل کیتا ہے، اللہ نے مینوں شفاواں عطا کیتی ہے۔ جنہاں دوستاں نوں ضرورت ہوئے بعد دے اندر جمعے تو بعد بھی لکھوا لو اور اپنے موبائلاں دے اندر نوٹ کر لو، بڑا آسان جہا نسخہ ہے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا۔ آئیے غور فرمائیے، بیماراں دی تیمارداری کرنا، اللہ دی رضا واسطے بیماراں دا حال پوچھنا۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ما من مسلمن یہود مسلمان، کائنات دے لوگو جدو مسلمان بندہ کسے مسلمان دی تیمارداری کردا ہے، مسلمان دا حال پوچھن واسطے جاندا ہے۔ فرمایا غدوتن صبح دے ویلے گیا وے، فجر دی نماز تو بعد گیا ہے، 6-7 بجے ناشتہ کرن تو بعد گیا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے الا صلی علیہ 70,000 ملک حتی یمسی۔ فرمایا انہیں بیمار دی بیمار پرسی کیتی ہے، ہسپتال دے اندر دا حال پوچھیا وے، اے دے گھر دے اندر جا کے دیاں تیمارداریاں کیتیاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ ذوالجلال اپنے فرشتیاں دی ڈیوٹی لا دیندا وے، اللہ دے فرشتے جڑے نے دے واسطے دعا کر دے جا رہے نے، دعائے برکت کر دینے پہ، دعائے مغفرت کر دینے پہ اللہ دے 70,000 فرشتے، اور کائنات دے لوگوں ایک فرشتہ نہیں 70,000 فرشتے۔ ایک بندہ صبح دے ویلے بیمار پرسی کروا سے گیا، اللہ دے فرشتے صبح تو لے کے اور شام تک رہے دلی دعاویں کرتے جا رہے نے، اللہ دے رزق دے اندر برکت عطا کر دے، اللہ انہوں شفاواں عطا کر دے، اللہ دے گناہ معاف کر دے، اللہ انہوں بیماریاں تو آزاد کر دے، اللہ انہوں پریشانیاں تو آزاد کر دے، اللہ انہوں فاقیاں تو آزاد کر دے۔ میرے آقا علیہ السلام فرما دینے وَإِنَادَوْا عَشِيَّةً، اگر وہ بندہ رات دے ویلے دے اندر اور مغرب یا عشاء دے ویلے دے اندر کسے بیمار دا حال پوچھن واسطے جاندا وے اور بیمار دی تیمارداری کرن واسطے جاندا وے، میرے آقا علیہ السلام فرماندے نے الا صلی علیہ 70,000 ملک، اور کائنات دے لوگوں اللہ دے 70,000 فرشتے اور پھر ادھر دعا کرنا شروع کر دیندے نے، حتیٰ کہ میرے آقا فرماندے نے اے دعا منگ دے جا رہے نے، دعا کر دے جا رہے نے حتیٰ یصبح، حتیٰ کہ صبح ہو جاندی ہے۔ اور نال فرمایا میرے آقا علیہ السلام نے وَقَانَ لَهُ خَرِيفًا فِي الْجَنَّةِ، اللہ ذوالجلال نے دے واسطے جنت دے اندر ایک ایسا باغ لگا دیتا جے دے اندر ہر ویلے بہار ہی رہن گیاں تے باغاں دے پھل پکے ہی رہن گے۔ ایک بیمار دا حال پوچھیا، ایک مریض دی خبر گیری کی تھی ہے تے اللہ ذوالجلال نے کتنی عظمت عطا فرما دیتی ہے، کتنی عزت عطا فرما دیتی ہے، کتنا وقار تے کتنی شان ہے۔ اپنے بیمارہ دا حال پوچھیا کر اور تیمارداریاں کریا کر، تھوڑی دیر واسطے چلے جایا کر، اپنی زبان تے چنگے بول لے جایا کر، محبت دے بول مٹھرے بول اپنی ماں دے نال بولیا کر، باپ بیمار ہے دے نال محبت تے شفقت دے بول بولیا کر، پائی بیمار ہے اے دے نال پیار تے محبت دے بول بول کے اپنے کم تے بھی چلا جائے گا، اللہ دے فرشتے تیرے لیے دعاواں کر دے جان گے۔ اور دوسری روایت میرے آقا علیہ الصلوۃ والسلام دی فرمایا وَمَنْ عَادَ مَرِيضًا نَادَى مُنَادٍ مِّنَ السَّمَاءِ طِبْتَ وَطَابَ مَمْشَاكَ وَتَبَوَّأْتَ مِنَ الْجَنَّةِ مَنزِلًا۔ اور کائنات دے لوگوں میرا جی کردا ہے اللہ مینوں اختیار دے میں حدیثاں جڑیاں نے تیرے سینے دے اوتے لکھ دیواں، اتنیاں پیاریاں میرے آقا دیاں حدیثاں، میرے آقا علیہ السلام
اسلام نے محبت دی دعوت دیتی ہے اور بیمار کلا جدوں ہوندا ہے ایدیاں بیماریاں ود جاندیاں نے لیکن جدوں اس بیمار نو پتہ چلدا ہے او میرا بھائی میری خبر گیری کرن واسطے آیا ہے اور پتر باپ دا حال پوچھن لئی آیا ہے اور ماں دیکھ دیئے میرے بیٹے نے میریاں تیمارداریاں کیتیاں اے دے دل دی اندر میرا فکر ہے اے دے دل دی اندر میری سوچ ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اے بڑھے مائی باپ جڑے نے اے نہ دیاں بیماریاں دیاں جی مک جاندیاں نے جدوں بیٹے نے اور محبت دے نال انہاں دا حال پوچھیا ہے انہاں دا پیار دے نال حال پوچھیا ہے اور پائی پائیاں دیاں باواں جدوں پائی کسے نال خلوص دے نال جا کے اے دا حال پوچھدا تے پائی دی بیماری مک جاندی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال دنیا دے تے دیکھتے نے پہ اے بندہ اپنے بیمار پرسی کرن واسطے گیا ومن عاد مریضا نادا مناد من السماء آسمان تے منادی کرن والا اعلان کردا پیا او فلاں بن فلاں او تو اپنے بیمار پرسی کیتی ہے او تو بڑا اچھا کم کیتا وے اور نال کی فرمایا میرے آقا فرماندے نے اعلان کر دیا کی آندے نے طبتا و تاب ممشاکا تیرا آنا تینو مبارک ہے تیرا بیٹھنا تینو مبارک ہے تیرا بولنا تینو مبارک ہے اپنے بیمار دے نال گلاں کرنیاں تینو مبارک ہے تیرا جانا تینو مبارک ہے طبتا و تاب ممشاکا تیرا ایک ایک قدم تینو مبارک ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے اے فرشتے نالے منادیاں کر دینے پہ نالے مبارکہ دین دینے پہ اور میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال دی طرف اپنے اس بندے واسطے جنت دے اندر ایک اعلیٰ ترین محل بنا دیتا جاندہ دنیا دے اندر اپنے بیمار پرسی کردہ اللہ دے آسمان دے اتے دے چرچے اللہ فرشتے نو مبارکہ اللہ دی جنت دے اندر دے واسطے محل نے اللہ تبارک و تعالیٰ نے انہوں عظمتات عزتاتا فرمایا اور کائنات دے لوگوں میرے آقا علیہ السلام نے فرمایا اپنے بیماراں دے کول جم دیو تے بیماراں دی جا کے اس لفظائی کریا کرو انہوں نے نہ کیا کرو تو تے تیرا تے حال ہی کوئی نہیں رہ گیا تو تے بس ان مہمان ہے پتہ نہیں تینوں یہ بیماری جڑی ہے لے جائے گی اے منو تے اس طرح لگ داوے نے بچنا کوئی نہیں جے ہولی ہولی کہندہ پیا لیکن انہوں بھی نال سنندہ پیا ادھی بیماری کھا گئی ادھے تیرے لفظہ نے انہوں ختم کر دیتا نا میرے آقا علیہ السلام فرمان دینے اور جے تیرے کل چنگے لفظ ادا نہیں ہوں دے ایسرا دیاں شفا اللہ شفاؤ کا شفا اللہ وادر سکما لا باسا تورن انشاءاللہ اللہ تینو ضرور شفا عطا کرے گا اے لفظ پڑھیا کرو حدیث سامنے آ گئی میرے آقا علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان دیا نے اجے ابو سلمہ زندہ نے تے نبی پاک علیہ السلام کر دے اندر تشریف لے ابو سلمہ انتہائی بیمار آخری عالم دے اندر مرضیاں مالک دیاں میرے ایسرا انہ دے ہاتھ انہ دی اکھا دیتے اپنا ہاتھ رکھیا اور ہاتھ رکھ کے انہ دی اکھا بند کر دیتیاں اور میرے آقا علیہ السلام نے جڑے لفظ تاریخی الفاظ فرمائے اور کائنات دے لوگوں انہوں نے یاد کر کے لے جو میرے آقا علیہ السلام فرمان دینے اذا حضرتم مریضا اول میتا فقولو خیرا فإن الملائکتا یؤمنون علی ما تقولون میرے آقا علیہ السلام فرمان دینے جدو کسے بیمار دے کول جاندی ہو یا کسے فوت شدہ دے کول جاندی ہو فرمایا دے کول جا کے فقولو خیرا اور چنگی گل کریا کرو اچھے الفاظ کیا کرو اور چنگیاں باتیں کریا کرو او دی وجہ کی یہ فرمایا فَإِنَّا مَا تَقُولُونَ جڑے لفظ تو کہندہ جا رہی ہیں جڑے تیری زبان دیتے الفاظ نے اللہ دے فرشتے ہو دیتے لبیک بھی کہندے نے او دیتے آمین کہندے نے اس واسطے اپنے بیمارہ واسطے اور چنگے الفاظ کیا کرو نہ دی دعا واسطے اور نہ دی شفا واسطے اچھے الفاظ اپنی زبان دے اندر ادا کریا کر اور کائنات دے لوگوں موت آنی ہے ہر ایک تیان والی ہے لیکن تیرے زبان دے اندر جڑے لفظ نکلی ہوئے نے ان الفاظ دے نال اللہ دے فرشتے گواہ بن جاندے نے اللہ دے فرشتے جڑے نے اے دے آمین تے تصدیقاں دیا مورا لاندے نے میرے آقا علیہ السلام نے فرمایا بیماراں واسطے اچھے الفاظ
الفاظ کیا کرو، جڑا فوت ہو جاندہ او دے واسطے بھی اچھے الفاظ کیا کرو، اور بیماراں دی خبرگیری کرنا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے جنت دے اندر جان دا ذریعہ وے، اے جنت دے اندر جان دا موجب ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے، مسلم شریف دی روایت ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ دن صبح دے ویلے نبی دے صحابہ جمع نے، آقا علیہ السلام فرما دینے من اصبح منکم الیوم صائما، آقا فرما دینے میں تو انو جنت والے عمال دسن لگا، جنتی لوگاں دیا نشانیاں دسن لگا۔ میرے آقا علیہ السلام فرما دینے من اصبح منکم الیوم صائما، اور کیڑا تواڈے اندروں جنہیں اج نفلی روزہ رکھیا ہویا ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا نفلی روزے رکھنا اے بھی جنت دے جان دا ذریعہ وے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عرض کر دینے اللہ دے پیغمبر میں نفلی روزہ رکھیا وے۔ میرے آقا علیہ السلام نے دوسرا سوال کیتا، فرمایا فمن اتبع منکم الیوم جنازۃ، اور تواڈے اندروں کیڑا بندہ وے جنہیں اج کسے دا جنازہ پڑھیا ہوئے، اور کسے دے جنازے دے اندر شرکت کیتی ہوئے۔ پھر جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عرض کر دینے اللہ دے پیغمبر میں آج ایک جنازہ بھی پڑھیا ہوئے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اور جنتی لوگاں دی تیسری نشانی فرمایا فمن آتام منکم الیوم مسکین، اور تواڈے اندروں کیڑا بندہ وے اور جنہیں اج کسے مسکین نو کھانا کھلایا ہوئے، اور کسے غریب نو کھانا کھلایا ہوئے، اور کسے یتیم نو کھانا کھلایا ہوئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے پھر اسرات کھڑا کیتا، سونیا تواڈے ابو بکر نے آج ایک مسکین نو کھانا بھی کھلایا۔ تے میرے آقا علیہ السلام نے آخری سوال مضمون دینا ریلیٹڈ سوال میرے آقا علیہ السلام فرمان دینے وَمَنْ آدَ مِنْكُمُ الْيَوْمَ مَرِيزًا، اور میرے صحابہ تواڈے اندروں کیڑا بندہ ہے جنہیں آج کسے بیمار دی بیمار پرسی کیتی ہوئے، آج کسے بیمار دا حال پوچھیا ہوئے۔ تے میرے آقا علیہ السلام دا یار غار ابو بکر کہندا اللہ دے پیغمبر میں آج بیمار دی بیمار پرسی بھی کر کے آیا۔ تے میرے آقا علیہ السلام نے عام اعلان کر دیتا اور کائنات دے لوگاں اعلان کیتا، اپنی امت دے لوگاں اعلان کیتا، اور لوگوں صحیح مسلم دی روایت ہے میرے آقا علیہ السلام فرماندے نے مجتمعنا فی امرئن الا دخل الجنہ، فرمایا میرے صحابہ جڑے بندے دے اندر چار خوبیاں جمع ہو جان اللہ تعالیٰ انہوں ضرور اپنی جنت دا داخلہ نصیب کرے گا۔ میرے آقا علیہ السلام دے اور سامنے ایک بچہ چھوٹا جہا بچہ مسجد نبی دے اندر ہے، یہودی ہے، آقا دیاں جتیاں صاف کریا کردا سی، نبی دے صحابہ دیاں جتیاں سدیاں کریا کردا سی۔ میرے آقا علیہ السلام نے دیکھیا کچھ دنوں تو بچہ نظر نہیں آندا پیا، میرے آقا علیہ السلام فرماندے نے وہ بچہ نظر چا بیمار ہو گیا وے۔ میرے آقا علیہ السلام نے کہا چلو پھر او دی خبر گیری کریے، او دا پتہ کریے، تیماردار کریے۔ میرے آقا علیہ السلام نے کوئی صحابہ نو نال لیا، جا کے اس بچے دا دروازہ کھٹکھٹایا، او دے باپ دے کولو اجازت لئیا میں محمد صلی اللہ علیہ وسلم تے نال میرے کچھ صحابہ نے تے اسی اس بچے دا پتہ لینا چاہنے ہاں جڑا ساڈی خدمت کردا رہیا ہے یہودی، دروازہ یہودی دا تے گیا کون ہے رحمت للعالمین۔ حبیب کبریا دا انداز کتنا پیارا ہے۔ آج اسی تے کہنے ہیں یار ساڑی او ہاڑا گل ہی نہیں باندھی اہی کیوں جانا ہے دے کل ہیں جی، ساڑا او دنال کی جوڑ بند ہے، ساڑا او دنال کی تعلق بند ہے، اوہ انہوں پتہ ہی کوئی نہیں، ساڑا ہی پرواہ ہی کوئی نہیں، سانو سمجھ دا نہیں اسی کیوں جا۔ میرے آقا علیہ السلام یہودی دے دروازے تے گئے اور جا کے فرمایا کہ میں آمنہ دلال اللہ دا پیغمبر اور میرے کچھ صحابہ اس بچے دی تیمارداری کرنا چاہنے ہیں جڑا مسجد نبی دے اندر ساڑیاں جتیاں نال محبت کردہ۔ میرے آقا علیہ السلام نے اجازت لئیاں اندر گئے، بچہ نزا دی حالت دے اندر معلوم ہوندہ ہے کہ آخری ساں نے میرے آقا علیہ السلام فرماندے نے بیٹے اللہ دی وحدانیت دی گواہی دے دے، میں تیرے واسطے اللہ کو جہنم دے بچاؤ دی سفارش کرانگا۔ اللہ دی وحدانیت دی گواہی دے دے۔ ایک روایت دے اندر کہ بچے نے اپنے باپ دی طرف دیکھیا تو انہیں آکھے آتے ابو القاسم، اور ایک روایت دے اندر کہ انہیں خاموشی اختیار کی تھی،
مسئلہ مختلف فی مختلف روایت، لیکن اس مسئلے بیان کرنا مقصد ہے کہ نبی پاک علیہ السلام یہودی دے کر دے اندر بھی ایک چھوٹے جے بچے دی تیمارداری واسطے کے، کو بڑا چودھری نہیں یہودی، کو بڑا حاکم نہیں، او دے کر دے اندر ایک چھوٹا جا او بچہ ہے جڑا نبی پاک علیہ السلام دیاں جتیاں سدیاں کردہ سی، میرے آقا علیہ السلام نے او دی او قبران دے ٹیرے او چیرے نی دس تھلے وس دے کیڑے نی، کچھ تیرے نی کچھ میرے نی، اے دو جگدا بسیر آئے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ تے کو پھر آئے، اے تو کلے ہو گے جوڑے نی، کئی ماں پیانے مکھ موڑے نی، کئی ہتھی پتر ٹورے نی، اے اجڑیاں دا ویڑا ہے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ تے کو پھر آئے۔ آخری منٹا دی اندر آخری الفاظ سماعت وَأُحَاذِرُ، آج دے خطبہ جمعہ دے پیغام ہے، اینا دعاواں نو یاد کر لو، نوٹ کر لو، انشاءاللہ رہ گیا انشاءاللہ بیان کیتا جائے گا۔ اللہ تبارک و تعالی کتاب محبت کر